کر دیتا جی دے گھر بچہ پیدا ہوئے گا انہوں میں مار دیتا جائے گا او دی ماں نو بھی قتل کیتا جائے گا او دے باپ نو بھی قتل کیتا جائے گا کوئی بندہ جرت نہ کرے بچہ پیدا کرن دی لیکن اسے ظالم نو یہ نہیں پتا کہ میرا رب کائنات دا وارث و مالک ہے حتیٰ کہ 3 دن گزر گئے 3 دنوں تو بعد جدوں اپنی کچہری وچ واپس آیا انہیں ویکھیا جڑے نجومی سن اپنی گردناں جھکا کے بیٹھے ہوئے نے انہیں آکھیا اج کی بنیا جے اج اپنی گردناں جھکا لیاں جے انہیں آکھیا بادشاہ سلامت گل لے جس بچے دی خبر دین دے سا پہ وہ بچہ اپنے ماں دے رحم وچ آ گیا ہے وہ بچہ اپنے ماں دے رحم وچ آ گیا جی دی خبر دین دے سا پہ بچہ دنیا تے پیدا ہوئے گا اللہ رب العالمین دی قدرتاں ویکھو لیکن اس ظالم نے اپنے ظلم دی اخیر کی تھی اس نمرود نے اعلان کرا دیتا پورے بابل شہر دے اندر جی دے گھر بچہ پیدا ہوئے اس ویلے انہوں مار دیتا جائے انہوں قتل کر دیتا جائے وقت گزردا رہا ویلا گزردا رہا وقت گزردا رہا حضرت ابراہیم علیہ السلام دی امی جان جنہ دا نامی اسم گرامی آپ دی والدہ صاحبہ دا نام ہے حضرت نونا رضی اللہ تعالی عنہما آپ دی والدہ محترمہ دل دے اندر سوچ دی نے اللہ سونیا کی بنے گا میرا خامد تے فوت ہو گیا ہے میں بچہ جڑا ہے انہوں ویکھاں گی تے دل نو تسلی آ جائے گی اللہ سونیا کی بنے گا جدے گھر بچہ پیدا ہوندہ انہوں مار دیتا جاندہ ہے میں تے کوشش کران گی میرا بچہ زندہ رہے قدرتہ میرے رب العالمین دیاں اس ہوا میرے رب العالمین دیاں لیکن حضرت ابراہیم علیہ السلام دی اماں جان اپنے دل دے اندر سوچ دیاں رہ دیاں نے کسی نے دسیا نہیں کسی نے خبر تک نہیں ہون دی تھی کسی نے دسیا بھی نہیں کہ میں نو اللہ بچہ دینے والا ہے حتیٰ کہ جنہوں ولادت دا ویلا قریب آیا آپ دی والدہ محترمہ اپنے مکان وچوں نکلیاں جناب حضرت نونا جدوں نکلیاں مکان وچوں نکلیاں تے باہر چلیاں گئیاں جا کے ویکھیا ایک بہت بڑا پہاڑ ہے اس پہاڑ دے وچ غار ویکھی اس غار دے اندر جا کے چھپ کے بیٹھ گئیاں کوئی اللہ رب العالمین دی زمین ہے لیکن انہاں دے کول کوئی اور دوسرا فرد نہیں کوئی اور دوسری عورت نہیں آپ دی والدہ محترمہ غار وچ جا کے بیٹھ گئیاں جدوں غار وچ جا کے بیٹھیاں پروردگار دا قانون ہے اللہ رب العالمین فرماندا جنوں میں چاہواں انہوں کو مار نہیں سکدا تے جنوں میں نہ چاہواں انہوں کو زندہ نہیں رکھ سکدا حضرت ابراہیم علیہ السلام نو بھیجن والا تہاڈا خدا ہے او عرشاں والا رب ہے اے گل ذرا توجہ دے نال سن لینا آپ دی والدہ محترمہ جدوں غار دے اندر جا کے بیٹھیاں ادھروں ولادت دا ویلا قریب آیا انج آسماناں والا اپنا رخ اٹھا کے عرض کر دیاں نے یا رب العالمین سونے عرش و فرش دیا مالکہ زمین و آسمان نو بنان والے مینوں انج لگدا جویں مینوں اولاد دین والا ہے ولادت دا ویلا بالکل قریب آ گیا کوئی اوتھے ہور عورت بھی کوئی نہیں کوئی اور شخص بھی کوئی نہیں غار دے اندر کلیاں بیٹھیاں ہوئیاں نے اللہ نے کرم فرمایا اندھیرے دے اندر چراغ آن لگا ہے او اندھیرے دے اللہ چراغ دین لگا ہے او جڑی سے چھا گئی سی اللہ روشنی لے آن لگا ہے اچانک ویکھ دیاں اللہ رب العالمین نے جناب حضرت نونا نو ایک سونا لال عطا فرما چھڑیا کتاباں دے اندر ذکر ہوندا ہے آپ اپن خواب دے اندر محو استراحت سن کچھ دن پہلے حضرت ابراہیم علیہ السلام دی والدہ نو خواب دے اندر ایک بشارت دیتی گئی سی کہ اللہ تینو جڑا تیرا پتر دین والا ہے اللہ تینو ایک بیٹا دین والا ہے جڑا اللہ تینو پتر دین والا ہے اللہ انہوں نبوت عطا فرمائے گا اللہ انہوں بڑیاں شانہ عطا فرمائے گا اللہ جڑا تینو پتر دین والا ہے اللہ دی طرفوں خلیل بن کے آئے گا جو ہے خلیل دا معنی دوست اور حضرت امام شافعی رحمت اللہ علیہ انہاں ترجمہ فرمایا خلیل دا معنی گہرا دوست اللہ فرماندا ہے ابراہیم میرا خلیل بن کے آیا ہے میرا دوست بن کے آیا ہے تے اج کسی اللہ دے ولی دے جڑا نال لگ جاندہ ہے او دیاں بڑیاں شانہ نے تے جنہوں اللہ نے اپنا دوست کہہ دیتا ہے او دا کی مقام ہوئے گا انج نہیں ذرا سارے آنکھوں سبحان اللہ جمعے دے پکھے تے جنہوں نیندر آئیے نہ بولو تجھے سارے کہو ذرا سبحان اللہ
میرے رب العالمین پروردگار عالم دا قانون قدرت دیکھو اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی جدوں ولادت کی تھی آپ دی والدہ فرماتی ہیں میں غار دے اندر بیٹھی ہوئی کوئی دوسرا میرے کول کوئی نہیں، حیران ہو گئی اللہ سونے میرے سونے ربا اگر انہاں دنیا والے نو پتہ لگ گیا اس ویلے بچیاں نو مار دیندے نے قتل کر دیندے نے، لیکن میرا لال بڑا ہی سونا ہے، میرا لال بڑا ہی سونا ہے، کسی ماں دا دل نہیں کرتا میرا پتر جڑا ہے بے شک کالے رنگ دا بھی ہوئے، کسی ماں دا دل نہیں کرتا میرے پتر نو ذرا بر کنڈا بھی چب جائے، لیکن جدوں ارادہ ہے سنیا لوکاں دا ارادہ ویکھیا جا کے بادشاہ نو شکایت لا دیندے نے اللہ سونیا کسی نو پتہ نہ لگے میں غار وچ چھپ کے آ گئی ہوں، اللہ نے جدوں لال دتا ہے شام دا ویلا قریب ہو گیا، آپ دی والدہ دے دل وچ خیال آیا اگر میں اپنے گھر واپس نہ گئی تے چار پھر لوکی بھی پوچھن گے گھر والے نے بھی پتہ لگے گا میں کتھے گئی ہوئی ہاں، اس واسطے گھر جانا میری مجبوری ہے، غار دے منہ اگے آ کے کھلو گئی ہاں، گل بڑی توجہ نال سنن والی جے، غار دے منہ اگے آ کے کھلو گئی ہاں، ایک پاسے دنیا دا فکر، ایک پاسے بچے دا فکر، ایک پاسے دنیا دا ڈر، ایک پاسے بچے دا ڈر، ایک پاسے دنیا دا گھر کل شادی کر جانا وا، ایک پاسے دنیا دا گھر، ایک پاسے درندیاں تے پرندیاں دا ڈر، ادھر جنگل دے اندر پہاڑ ہے، پہاڑ دے اندر ایک غار ہے، غار دے اندر بچہ ہے، ماں اپنا لال رکھ کے پار کھڑی ہے غار دے منہ دے اگے، ادھروں دنیا دا ڈر ہے، ادھروں بچے دی زندگی دا ڈر ہے، ماں سوچ دی ہے کی کراؤں، فیصلہ ہے کیتا کہ اللہ نے زندہ رکھنا ہویا تے رکھ لوے گا، لیکن میں دنیا نو پتہ نہیں لگن دینا، اللہ رب العالمین زندہ رکھ لوے گا، میں صبح آ کے پتہ کر لواں گی، آپ دی والدہ محترمہ جدوں غار دے منہ اگے آئیاں پھر گل سوچ کے غار تو باہر نکلدیاں نے پئیاں، اللہ رب العالمین نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا زمین وال نگاہ کر، ابراہیم علیہ السلام دی ماں لفظ کیڑے بولن لگی ہے، ابراہیم علیہ السلام دی ماں کے عرصہ وال منہ کر کے کہندی ربا سونیا اے بچہ جانے تے تو جانے، جا رہی ہیں میرے سونے ربا بچہ جانے تے تو جانے، اے لال چھڑ کے جا رہی ہوں جدیاں بشارتاں میرے کناں دے اندر آندیاں رہی ہوں، میں خواب دے اندر ویکھدی رہی ہوں، میرا یقین ہے تو انہوں شان دینے والا ہے، اللہ سونے اے جانے تے تو جانے، میں تے جا رہی ہوں، اس جنگل دے اندر بڑے بڑے درندے، جنگل دے اندر بڑے بڑے جانور، جنگل دے اندر بڑے بڑے خوفناک جانور، اللہ سونے میں نہیں کسی نو جان دی، میں صرف تینوں جان رہی ہوں، میں جا رہی ہوں، اللہ نے فرمایا جبریل میرے نبی دی ماں میرے سپرد کر کے جا رہی ہے، اے دی حفاظت میں کرنی ہے، جا چلا جاؤ، یا اللہ کی کراؤ، فرمایا جا تیری ڈیوٹی لانا وا جاؤ، جبریل جس ویلے ٹرے آؤ، آپ دی والدہ محترمہ غار تو تھوڑا جا باہر آئیاں، ایک بہت بڑا وزنی پتھر جڑا ہے اپنی جگہ تو چھڑیا، وہ پتھر جڑا رڑدا رڑدا غار دے منہ اگے آ گیا، جدوں پتھر غار دے منہ اگے آ گیا، حضرت ابراہیم علیہ السلام دی امی جان اور زیادہ پریشان ہو گئی ہوں، اکھاں وچوں آنسو آ گئے، رون لگ پئیاں، اللہ سونے میں کلی عورت اپنے پتر دا پتہ لین واسطے آنا ہے، ایڈا وزنی پتھر میں کیویں پیچھا کراں گی، ایڈا وزنی پتھر میں کیویں ہٹاواں گی، ایڈا وزنی پتھر میں عورت ذات ہوں، میں پتھر نو کیویں غار دے منہ کو پراں کراں گی، اینو کیویں پیچھے ہٹاواں گی، آواز آئی اے نبی دی ماں ابراہیم دی ماں جدوں ارادہ کریں گی اپنے پتر نو ملن دا، جیڑے رب دے حکم نال اے پتھر غار دے منہ اگے آ سکدا ہے، اس رب دے حکم نال اے پتھر غار دے منہ اگوں پیچھے بھی ہو سکدا ہے۔ جناب ابراہیم علیہ السلام دی والدہ غار دے منہ اگے کھڑیاں، سارا منظر ویکھ رہا، پتھر آیا ہے بہت بڑا پتھر، آواز آئی جا چلی جا، جناب ابراہیم علیہ السلام دی امی جان گھر وال ٹر پئیاں، اللہ نے فرمایا جبریل یا اللہ کی کراؤ، فرمایا جا میرے نبی دا ایک انگلی منہ وچ پا، اتھوں میں دودھ پیش کراں گا،
اور دوسری انگلی میرے نبی دے منہ دے اندر رکھ، او دی بچپن دی عمر ہے، اتھوں میں شاید پیش کرانگا، میرے نبی نو کسے قسم دی پریشانی نہیں آ سکتی۔ او دو انگلا، ایک روایت چاہتا 3 انگلا، ایک انگلی چو پانی آیا، دوسری انگلی چو شاید آیا، تیسری انگلی چو دودھ آیا، ہاتھ تے نبی دا ایک پریشان میرے رب دی، ایک ہاتھ ہے نا، ایک ہاتھ ایس انگل وچوں دودھ آ رہا ہے، دوسری انگل وچوں شہد آ رہا ہے۔ اللہ دے نبی غار دے اندر نہیں، اور غار دے منہ کے بڑا بدنی پتھر ہے۔ آپ دی والدہ جدوں گھر آ گئی ہو، گل مختصر کر جاواں، توجہ نال سن لیا جے۔ آپ دی والدہ جدوں اپنے گھر واپس آ گئی، رات گزری، اوے ماں دی مامتا ماں نو پوچھو، ماں دی مامتا ماں نو پوچھو، ماں دی مامتا کھید کی ہوندی ہے؟ ماں نو ساری رات نیندر نہیں آئی، میں غار دے اندر اپنا پتر چھڑ کے آ گئی ہوں، اللہ سونیا پتہ نہیں کس حال چوے گا، میں غار دے اندر اپنا بچہ چھڑ کے آ گئی ہوں، پتہ نہیں کس حال دے اندر ہوئے گا۔ رات ساری اکھاں وچ نیندر نہیں آوندی، آپ دی والدہ چار پائی تے لیٹیاں نے، کدی ادھر پاسا کر دیاں، کدی ادھر رخ کر دیاں نے، اکھاں وچ نیندر نہیں آوندی۔ نیندر کیویں آوے او ماواں دے اے دل نرم گلابوں، ماواں دے اے دل نرم گلابوں، تے قد کرن قبول جدا چھپاور تے کدے نہ سنن بریائی، اے کر دے ولی قربان خزانے، او کر لین قبول گدائی، بڑا وڈا کافر تے جنہیں ماں دی قدر نہ پائی۔ اب ماما آئندی ہے، ماما آئندی ہے، پوچھو انہاں نو جنہ دیاں ماما دنیا تو ٹر گئیاں، پوچھو انہاں نو جڑے ماں دا پیار لب دینے، پوچھو انہاں نو ماما کی شے ہوندیاں نے۔ اللہ دی قسم ماں دی مامتا، اوے ماں دی مامتا بڑی چیز ہوندی ہے۔ پتر تے ماں دی قبر تے بھی آ جاوے تے ماں اوتھے بھی پتر دی ماں دی قبر تے آ جاوے، ماں تے اوتھے بھی پتر واسطے دعاواں کر دیئے۔ پوچھو انہاں لوکاں نو جنہ دیاں ماما ٹر گئیاں، پوچھو انہاں نو جڑے ماما دے چہرے نو ترس دینے، پوچھو انہاں نو جنہاں نو ماما نظر نہیں آوندیاں، پوچھو انہاں نو او جڑے زمانے دے وچ ماما دا چہرہ کھو بیٹھے نے، پوچھو ماما دیاں قدراں کی ہوندیاں نے۔ ارے کملے ماں دا تے بڑا ایک مقام ہے، اج دے کئیاں پتراں دا تاکھا آلے وے، اگر ماما دنیا تو ٹر جان، او دنیا تے شغلاں دے وچ لگ کے، او تو تے کدی ماں دی قبر تے بھی نہیں گیا، لیکن ماں دے او دل نرم گلابوں، ماں دے او دل نرم گلابوں۔ اللہ دی قسم ہزار دکھ ہوئے، او جدے سامنے جدی ماں زندہ ہے، ہزار دکھ ہوئے تے ماں سامنے آ جائے، ہزار دکھ دور ہو جانا ہے۔ پوچھ ماں دیاں شانہ کی نے، ماں ساری رات چار پائی دے اتے جاگ دیاں گزار دیتی، ساری رات ماں نے جاگ دیاں گزاری، صبح دن چڑھے آؤ، گھر والیاں تو ماں بولے ہولے ٹری ہے، جس ویلے اپنے پتر دا پتہ لین واسطے جا رہی ہے، اے انہاں ماما دی گل کرنا پیا، اے ماں دیاں مامتاں نو کون جاندا ہے؟ سردیاں دیاں راتاں ہوندیاں نے، چھوٹا جہا بچہ ہوندا ہے، بچہ پیشاب کر دیندا ہے، ماں آپ گلی جگہ تے ہو جاندی ہے، اپنے بچے نو سکی جگہ تے لٹا دیندی ہے۔ او وکھری گل ہے جدوں بندہ وڈا ہو جاندا ہے، اے نفس امارہ دے آکھے لگ گیا، اوے ماواں تے باپ دی قدر ختم ہو گئی۔ انہاں نو پوچھ جنہ قدر کیتی، میرے اللہ نے کنے مقام عطا فرمائے۔ ماں رات ساری پتہ نہیں کیویں گزاری، صبح اٹھ کے
جدوں غار ول چلیاں نے غار دے بالکل نیڑے گئیاں غار دے بالکل کول پہنچ گئیاں دل وچ خیال آیا ایڈا وڈا پتھر میں پیچھا کیویں کراں گی غار دے منہ اگے جا کے حضرت ابراہیم علیہ السلام دی امی جان جدوں غار دے منہ اگے جا کے کھڑیاں ہوئیاں اللہ دی قدرت دے وے پتھر آپ ہی پیچھا ہو گیا جدوں پتھر پیچھے ہٹ گیا آپ دی والدہ اندر گئیاں ویکھیا تے اپنے بیٹے دا ہاتھ دیکھیا ہاتھ دے ایک انگوٹھے دے وچوں ایک انگلی دے وچوں دودھ آ رہا ہوے دوجی انگلی دے وچوں شہد آ رہا ہوے آسماناں ول رخ کر کے جناب ابراہیم علیہ السلام دی امی جان کہندیاں نے اے واہ واہ مالکاں وے تیرے اے کم سونے سونیا تیرے کم بڑے سونے نے تو آپ بڑا سونا تیرے کم بڑے سونے میرے سونے ربا جڑا ہاتھ دی انگلی وچوں شہد دے سکدا ہے ہاتھ دی انگلی دے وچوں دودھ دے سکدا ہے اے گل ذرا توجہ دے نال سن لینا میرے پاک محبوب دے غلاموں بات توجہ نال سن لینا آپ دی والدہ دا معمول بن گیا ہر روز صبح چلیاں جاندیاں سن اپنے باپ نو اپنے بیٹے نو مل کے واپس آ جاندیاں سن پھر غار دے اندر جاندیاں سن اپنے بیٹے نو مل کے واپس آ جاندیاں سن جدوں ماں اپنے پتر نو مل لیندی سی اس ویلے ماں دے سینے وچ ٹھنڈ پے جاندی وقت گزردا رہا محبت رکھو سبحان اللہ وقت گزردا رہا رب نے کسی نو پتہ نہیں لگن دیتا وہ خالق ہے نا مالک کے پوری کائنات دا وہ جڑے گلیاں تے بازاراں دے اندر تلاش کر کر کے دس دے سن جنہاں نو انعام رکھیا سی اس دنیا دے ظالم کتے جڑے چیلے سن نا دولتاں پیچھے اج بھی بڑی بڑی دنیا بڑا کچھ کر جاندی ہے اس دولت دی خاطر اج بھی بڑا بڑا کچھ لوگ کر جاندے نے اس ویلے دے چیلیاں نے لوکاں نو بڑا لالچ دیتا سی جیڑا دسے گا فلاں دے گھر بچہ ہویا تے انہاں ماریا نہیں جیڑا دسے گا انہوں منہ منگیا انعام دیتا جائے گا انہوں شاہی دربار وچ انعام دیتا جائے گا کھڑا کر کے ایڈے ایڈے لوکاں نو لالچ دیندے سن او دا ایک وزیر سی بے ایمان جنہیں اعلان کرایا سی کہ جڑا انج دی خبر آ کے دوے گا نا کہ فلانے دے گھر پتر ہویا تو انہیں ماریا نہیں انہیں اپنے پتر نو چھپا لیا ہے تو انہوں انی دولت دیتی جائے گی کہ ساری زندگی او دی غربت ختم ہو جائے گی او دا اونا لوگاں وچ نہ ہوئے گا جڑے لوگ وقت دے امیر زادے نے انہوں انی دولت نال نوازا جائے گا لوکی گلیاں تے بازاراں دے وچ پھر دے سن تاکہ سانو کوئی انج دی چیز ملے جڑی اسی دسیے جا کے اسی مالا مال ہو جائیے پر میرے رب دا کرم ویکھو اللہ نے کسے نو خبر تک ہون خبر نہیں ہون دیتی وقت گزردا رہا ویلا گزردا رہا حتیٰ کہ جناب ابراہیم علیہ السلام دی عمر بولن والی ہو گئی روایتاں میں ذکر ہوندا ہے کچھ روایتاں دی ہے مختلف سالاں دا ذکر ہوندا ہے بہرحال اسی ایتھے اتفاق کرنے ہیں کہ جناب ابراہیم علیہ السلام گلاں کرن لگ پئے آپ اجے غار دے اندر نے جنیاں سالاں دے بھی حسن اجے غار دے اندر نے گلاں کرن لگ پئے جدوں گلاں کرن لگ پئے ایک دن آپ دی والدہ گئیاں تے ویکھیا میرا لال بیٹھا ہویا ہے تے اپنی ماں نو سب تو پہلے دن جدوں بچہ کہندا ہے اماں جی بھی دنیا دے اندر دیکھ لو اے تسی صاحب اولاد بیٹھے ہو ہر بندہ اولاد نو ترسدا ہے اولاد نو بکون نہیں ترسدا ہر بندہ اولاد نو ترسدا ہے قسمتیاں کمائیاں ہوندیاں نے قسمت نال کمائیاں کھانیاں ہوندیاں نے لیکن ہر بندہ کہندا ہے اللہ سونیا مینوں اولاد دے دے ہر بندہ اولاد نو ترسدا ہے اللہ سونیا بیٹا دے دے بیٹی دے دے ہر بندہ اولاد نو ترسدا ہے اے دولت میں انج دی ہے اے میوہ انج دا ہے اے تے اللہ دے نبیاں وی اللہ کولوں سوال کیتے نے بے شک پتر ٹھنڈ اکھیاں دی او بے شک پتر اے ٹھنڈ اکھیاں دی تے کہہ گئے لوگ سیاں
ठंड अखियां दी ते कह गए लोग सियाने ए मेवा ए नबियां भी मंगे ए मेवा ए नबियां भी मंगे ते कर कर उज़र बहाने मेवा ए मेवा ए नबियां भी मंगे ते कर कर उज़र बहाने। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर ते अल्लाह दे नबी भी पुत्र मंगदे रहने। पुत्रां दियां कमाइयां ते किस्मत नाल खान वालियां। किस्मत वाला बंदा होवे ते ओदी औलाद नेक हो पैंदी है, अपने माँ बाप दी फरमा बरदार हुंदी है। बड़ी किस्मत वाला बंदा फिर इस दौर दे अंदर बड़ी किस्मत वाला बंदा जिहदा पुत्र ओदे आखे लग जावे। बड़ी किस्मत वाला बंदा जिहड़ा पुत्र अपने बाप दी इज्जत ते एहतराम करदा है। बड़ी किस्मत वाला है जिहड़ा पुत्र अपने दे कोल बैठदा है, अपने बाप दे कोल पुत्र बैठदा है। बड़ी किस्मत वाला है। लेकिन अल्लाह दे बंदियों इन्हां मापियां दे दिलां कोलों पुछो, इन्हां मापियां दे दिलां कोलों पुछो अज दुनिया दे अंदर राज करदे हो पे किस मसले दी खातर। अल्लाह दी कसम जिन्हां दे मापे कब्रिस्तान टुर गए ने उन्हां नूं मिलन वास्ते कब्रिस्तान जाना पैंदा है। ओ किहड़ियां कम्मां दे अंदर मसरूफ हो गए अज दे पुत्र, ओदा दिल नहीं करदा मैं बाप दे कोल चंद मिनट बैठ जावां, घंटियां दे हिसाब नाल यारां कोल बैठ जाए। ओए अपने बाप दे कोल चंद मिनट नहीं बैठदा। की गल है कि अब्बा जी बड़े कर्म बोलते ने। ओ कमलिया बाप तेरा शुरू तो तेरे कागजां दे अंदर पागल है, लेकिन तेनू ये नहीं पता तेरे बाप ने तेनू लैन वास्ते अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर किन्नियां दुआवां कीतियां होणगियां। ओए अज दुनिया दे कोल बहन वास्ते तेरे कोल बड़ा टाइम है, अपने मापियां कोल बहन वास्ते तेरे कोल टाइम कोई नहीं। अज मोबाइल नाल खेडन वास्ते तेरे कोल बड़ा टाइम है, अपने बाप कोल 10 मिनट बहन वास्ते तेरे कोल टाइम कोई नहीं। अल्लाह दी इज्जत दी कसम अज जेड़े अपने बाप दी कदर करते ने ओए अपने बाप वडेरे दे कोल बैठते ने। ओए कमलिया बुढ़े बाप दे कोल बवेगा तेनू कुछ चंगियां गल्लां मिलणगियां, तेनू बाप दियां दुआवां मिलणगियां, ओ तेनू चंगे जिंदगी दे तजर्बे मिलणगे। दुनिया ते फजूल वक्त बैठ जाना है, कदी अपने वडेरे बाप कोल भी बैठया कर, ओदे दिल नूं भी कदी ठंडक पहुंचाया कर। ओए बेशक पुत्र ए ठंड अखियां दी पुत्र जिन्हें अखां दी ठंडक होंदे ने अपने मापियां वास्ते। ओ पुत्र कैसा पुत्र है जिहड़ा जवान हो जावे अपने बाप दे कोल बहन वास्ते ओदे कोल टाइम कोई नहीं, अपने बाप दे कोल चंद मिनट बहन लई ओदे कोल वेला कोई नहीं। ओए मापियां वास्ते ते अखां दी ठंडक हुंदी है औलाद, इस गल दा ख्याल करया कर। आदरा गल तवज्जो नाल सुन, बात दूर चली जाएगी। हजरत जनाब इब्राहिम दी अम्मी जान आप दे जदों बच्चा काबल हो गया, बोलन दे काबल हो गया, सब तो पहले जो इब्राहिम अलैहिस्सलाम ने आप दी अम्मी जान दी दनगार विच आईयां इंज करके मां वल पुत्र ने वेख्या, पुत्र ने मां वल वेख्या। इंज नहीं तुसी मोहब्बत नाल नहीं सुन रहे, जरा चेहरे मुस्कुरा इंज चेहरे ते मुस्कुराहट रख के जरा कहो सुभान अल्लाह। मैं अल्लाह दे नबी दी गल सुना रहा। अल्लाह दे नबी ते बचपन तो किन्नियां शानां अल्लाह ने अता फरमाइयां। इंज करके जो मां वल पुत्र ने वेखिया होगा मुस्कुरा के, ते पुत्र ने मां वल वेखिया होगा मुस्कुरा के। जो पुत्र ने मां वल वेखिया, मां ने पुत्र वल वेखिया, ते पुत्र बोल के आखिया अम्मी जी। पुत्र ने वेखिया अम्मी जी का लफज बोलिया। अज दुनिया के अंदर तुसा वेखिया होगा, गली महल्ले के अंदर जाते वेखे होगा बंदे श्रीनियां वंडते नजर आउणगे, बंदे कोई देगा वंडते नजर आउणगे। और वखरी गल जो अल्लाह वास्ते देनी होवे उदों होर गल है, जो सहुरिਆਂ ਨੂੰ खवाना होवे हाँ ये वखरी गल है। अल्लाह वास्ते देनी होवे रात को पहले छोले भे छड़ देने, हाँ चने भेड़ो की होया सवेरे अल्लाह वास्ते देग लानी है। क्यों हाँ जी जी तुम खत्म चोखे पढ़ते हो, तुहानूं मैं तां पुछना पिया। सौरे आए होण ते 5 किस्मां दा गोश्त तैयार करो, यार आए होण ते 4-5 किस्मां दियां डिशां बनाओ। ते जे अल्लाह वास्ते देनी होवे छोले लै आवो,
لیاؤ 2 کلو چنے دے دیو اللہ دے نام دی آئی گا انج نہیں ہوتا میں گل تیری کر رہا وہ بولو انج ہی کر دیو سارے انج کر دیو نہ بولو وکھری گل ہے وکھری گل ہے اے دور اس طرح دا جا رہا یقین جان اللہ دی راہ تے دینا ہوئے کتھے چلے ہو میں بازار چلا ہوں کی لین چلے ہو ابا جی فوت ہو گئے سن تے انہاں دا ختم دوانا ہے یا اماں جی فوت ہو گئے سن انہاں دا ختم دوانا ہے تو سوٹ لین چلے ہیں جڑا سارے تو سستا سوٹ ہے نا جڑا بالکل ادو تھلے ہے ہی کوئی نہیں وہ لینا ہے انج دا کیوں لین ہے وہ مولوی صاحب نو دینا ہے گل غلط نہیں ہن ہسی جاؤ وہ کہہ دو سبحان اللہ پورے مجمع دے اندر کوئی ماں دا پتر اس طرح دا ہے جڑا ہاتھ کھڑا کر کے آکھے جویں دا میں آپ پانا وا میں ابے دے نام دا ختم تے اونج دا رکھیا سی مولویاں نو لوگ پتہ نہیں کی سمجھ لیا وہ جڑا سستا سارا تو نکما کسی کھاتے دا نہیں وہ لیا کے ختم تے رکھ دو یہ مولوی صاحب نے دینا ہے ابے دے نام دا دے رہا اے تے ساڈا حال ہے مسلمانوں اے تے ساڈا حال ہے جدوں اللہ دے نام دا ذکر آوے جدوں اللہ دا نام آوے میرا رب فرماندا کملیا تینوں دولت دین والا کون تینوں عزت دین والا کون تینوں مکان دین والا کون تینوں شہرتاں دین والا کون او چاہے تے ایک پل دے اندر تیرے کول سب کچھ کھولوے او چاہے تے تینوں دولت نال مالا مال کر دے اوے کملیا اج تو اپنے رب دے نام دا دین لگیا بھول جانا ہے تیرا یار بوئے تے آ جائے چنگے چنگے کھانے دینا ہے تیری ماں دنیا تو مر جاوے انہوں ایویں بس ختم دوانیاں ایویں کرنا ہے کہ چلو میں دنیا دی رسم ادا کر دیتی اج کسی اللہ والے نو تو کپڑے دویں تے دنیا تے حقیر نظر نال ویکھنا ہے اے مولوی تیرے کپڑے تے نہیں بیٹھے ہوئے اللہ دی عزت دی قسم ہے او جنہ میرے نبی دے مصلی نال وفا کیتی ہے اللہ تعالیٰ نے انہاں مولویاں نو بڑیاں شاناں دتیاں نے اللہ نے بڑیاں عظمتاں تے بڑے مقام دتے نے تو تے ساری زندگی بھی دل کرے اس طرح دے کپڑے نہ پاویں جڑا نبی دے مصلی تے کھڑے ہون والا پا لیندا ہے تو تے ساری زندگی بھی او نعمتاں نہ کھاویں جڑیاں نبی دے مصلی تے کھڑے ہون والا کھا لیندا ہے اوے تو ایویں اپنی نظراں دے اندر حقیر سمجھی پھرنا وے رب دی قسم اونچیاں شاناں والا ہووے جن نے محمد عربی دے مصلی نال پیار کیتا ہے حضور دے مصلی نال وفا کیتی ہے اج تک دنیا دے اندر میں اعلان کرنا پیا اج تک ماں دا پتر مینوں کھا دے کوئی دنیا دا مولوی بھکھا مریا ہوے باشک او دی 8000 تنہا کیوں نہیں جڑا 60000 70000 تنہا لین والا ہے او دے گھر بھوک آ سکتی ہے جدی 8000 تنہا ہے او دے گھر بھوک نہیں آ سکتی کیونکہ او دی وجہ کی ہے او نبی دے مصلی نال پیار کردا ہے زندہ باد حق گوی و بے باقی سر جی کی میں شعر حق گوی و بے باقی اللہ کے شعروں کو آتی نہیں روح باہی میری مسجد صدر برادر مکرم جناب ماسٹر ظفر اقبال صاحب تشریف لائے خوش آمدید ٹوپی اور میرے نال دی لین دی نے کدوں تے گل کردا سا پیا جدوں ختم تے سوٹ رکھ دے نے تے سارے تو سستا نہیں 70 تہاڈی نہیں گل کر رہا میں ہور کہے دی کر رہا سارے تو سستا سوٹ کتنے کرنا ہے ابا جی دا ختم دوانا ہے مولوی صاحب نو دینا تیرے سائی مرن جدوں اپنا لین جانا ہے ادوں کی ہوندا تینوں مولوی نو تو بندہ نہیں سمجھدا جدوں اپنے گل سوٹ پینا ہے ادوں تو بڑا چنگا لیا ہے مولوی نو کی سمجھنا ہے مولوی نو بھی چھڈ ایک پاسے رہن دے ابے نو کی سمجھنا ہے جدی جائیداد دا وارث بن کے بہ گیا ہے اج پیو دے نام دا دین دی واری آئی ہے تے اج اے حال ہو گیا ہے اللہ دے نام دی دیکھ دینی 3 دن پہلے 2 کلو چھولے لے آ کے رکھ چھڑنے نے تے جے پتہ لگنا پرسوں سالا صاحب آ رہے ہیں سورا صاحب آ رہے ہیں آندا کیڑی دکان تو ودیا بکرا لبدا اتھوں سونا سونا گوشت لے ہونا ہے تاکہ مینوں علامہ نہ ملے او کملیا اگر اپنے آپ نو بدلیں گا میرے رب دے نام تے اوتے دین لگیاں تیرے اندر نو ہاتھ پیندا ہے جدوں مسیح دی واری آندی ہے نا اتوں گھروں جمعہ پڑھن ٹر لگے وکھرے 20 روپیے پا لینے آ پائے نے 20 یہ مسیتے دینے چلو مولوی نے تو چھڈو مولوی ساڈا امیر آدمی ہے وہی گل خیر ہے کیوں جی انجی گل ہے مولوی نو نام ہی دیاں گے خیر ہے مسیتے تے دینے نے نا 20 روپیے لے کے چلے ہاں ہن تے 100 دی قدر کو نہیں 100 نو بال شہ نہیں دیندے دکان تو
اپنے آپ بدلو. مسیتاں دے بھی خرچے نے, مسیتاں دیاں بھی علماء دیاں تنخواہاں, بجلیاں دے بل بدلن دی کوشش کرو. 10-20 ہن تے بال نہیں لیندا, ہن جھولی 'چ 10 سٹن لگیاں تو انج بندے نوں ہاتھ کمبنا چاہیے. یہ تے آنا ہی کھ نہیں, میں کی کرن ڈیا ہوں. کم از کم مسیت دی جھولی 'چ بھی 100 روپیہ تے دین لگیاں. ایڈا کو دل ایڈا کو تے چلو ہو جائے, جے ایڈا نہیں ہوئے تے اللہ دی رضا تے خرچ کرن لگیاں اسی مر جانے ہاں. روز 400 دا موبائل تے لوڈ کرانا سانوں وارے چے. حضرت ابراہیم علیہ السلام دا ذکر اس واسطے کرنا ہے پہ ابراہیم علیہ السلام دا پورے دا پورا واقعہ اللہ دا قرآن کہندا ہے نحن نقص علیک احسن القصص. اے پہلے کسے اس واسطے بیان کیتے گئے نہیں, انہاں نوں سمجھو, انہاں وچوں گلاں کڈو تے سمجھو. تواڈے تو پہلے تواڈے وانگ لوگ زندگی گزاردے رہے نے, بلکہ تسی تے اوتھے اپڑ بھی نہیں سکدے. اے جدی گل کرن رہے ہیں 1700 سال بادشاہی کیتی ہے تے جنوں مرضی چوک وچ کھلا کے تون لوا چھڑدا سی. او کہندا سی میں معاذ اللہ آپ رب ہاں, تے جدوں میرے رب نے انہوں ماریا ایک دو جمعے تو بعد تساں سن لینا مریا کیڑی موت سی. اے دنیا تے سدا تو زندہ نہیں رہنا. میرے رب دے نام دے اوتے جڑا خرچ کر جائے گا اللہ دی قسم ہے تینوں قبر وچ بھی کام آنا ہے, تینوں حشر وچ بھی کام آنا ہے. میں گرنٹی نال گل کر رہا, دنیا پوری تے میرا کیمرہ سامنے لگا ہے. اے ویڈیو جڑی لائیو چل دی ہے پئی لائیو. ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ. لکھو جی آپ جی وکھرا رکھا جی میرے صدر صاحب دا توجہ ہے وے یار, کہہ دو سبحان اللہ. اے پوری دنیا دے کیمرہ چلدا پیا. جیڑا بندہ اس گل نو جھوٹا کر جائے میں منہ منگیا انعام دیاں گا, منہ منگیا جو چور دی سزا ہو میری. اج تک بندے دا پتر مولوی ہوئے چول نہ ہوئے. میرا وڈا بھرا ہے سر جی بیٹھے میری گل دی تصدیق کرن گے, چول نہ ہوئے. بندے دا پتر مولوی ہوئے, نسلی مولوی, پاویں او دی 8000 تنہا ہے, رب دی قسمیں کدی بھوکا نہیں جے مردا. کیوں کہ اونے نبی پاک دے مصلی نال پیار کیتا ہے. دستگیر تیرا پیر میرا پیر, تیرا پیر میرا پیر. تسی روز اخباراں پڑھ دے ہو, پورے مجمع چندر باہر بندے بیٹھے نے, کو اپنی مان دا ہاتھ کھڑا کر کے مینوں آکھو جامی صاحب فلانی اخبار میں پڑھیا ہے فلانا مولوی خودکشی کر کے مر گیا ہے. سنیا جی کدی اج تک اخباراں تے پڑھ دے ہو, کدی اج تک پڑھیا جے مولوی خودکشی نہیں کردا. کیوں خودکشی کرے؟ وہ نبی پاک دا نوکر ہے. خودکشی وہ کرے جڑا دنیا دار ہے. فلانا خودکشی کر کے مر گیا, فلانا خودکشی کر کے مر گیا, وہ فلانے دے گھر روٹی نہیں سی پوری ہوندی وہ مر گیا. او دے گھر نہ ہوندی ہوے گی جڑا نبی پاک دا نوکر ہے, او دے گھر اللہ دے فضل نال ہر شے پوری ہوندی ہے. آ گل یاد رکھنا, دین نال وفا کر, دین نال وفا کر, اسلام نال وفا کر. اللہ دی قسم ہے دنیا تیرے نال وفا کرے گی. دین نال وفا کر, دنیا تیرے نال وفا کرے گی. گل میں پہ کردا ساں جدوں پتر بول دے تے باپ دے سینے دے اندر ٹھنڈ پیندی. گل دور نکل گئی ہے لیکن گل میں ضائع نہیں کیتی. گلاں کم دیاں جے. موبائلاں واسطے ساڈے کول 4 گھنٹے ٹائم, یاراں کول بہن واسطے ساڈے کول 4 گھنٹے ساری دیہڑی ٹائم. او تیرا بڈھا باپ ہو جائے, وڈیرا ہو جائے, اپنی منجی تو 4 پائی تو اٹھ بھی نہیں سکدا. اوے کملیا رب کولوں منگ منگ کے پتر لیندا ہے تے او وڈیرے کول بہن واسطے تیرے کول ادھا گھنٹہ بھی نہیں کہ اپنے باپ وڈیرے کول 4 پائی تے بہ جا. اللہ دی قسم ہے تیرے باپ دے سینے وچ ٹھنڈ پوے گی. او تیری ماں وڈیری ہو گئی ہے, اپنی 4 پائی تو اٹھ نہیں سکدی. اپنی ماں کول چند گھڑیاں بویا کر روز, اور ویکھی ماں دے سینے وچ ٹھنڈ پہ گئی, تیری دنیا بدل جاوے گی. اوے یاراں نوں تے بڑا راضی کردا پھرنا ہے تے تیرے پیو دے کپڑے پاٹے نے. اوے دنیا دیا خبیثاں یار تیرے کٹے وچ جان, جے تیرا باپ تیرے تے راضی نہیں کس کام ہون گے تیرے یار. تیرے باپ اگر اپنے باپ نو خوش کرے گا یاراں تے بڑے بڑے خرچے کرنا ہے. کدی اپنے ماں باپ دے بھی خرچہ کر کے ویکھ. اوے اگوں ایک نواں رواج ٹر پیا وے, نتھو پتھو خیرے پیر بڑے لگے پھردے نے. پیراں دیاں درباراں تے جا کے بڑیاں سلاماں تے بڑے لنگر پکانا ہے, ماں دے پیراں تے جُتی کوئی نہیں. کس کم آن گے تیرے لنگر اگر تیرے ماں باپ راضی نہ ہوئے. اگر ماں باپ راضی ہو گئے اللہ دی عزت دی قسم ہے تیری دنیا بھی سمر جائے گی, تیری آخرت بھی سمر جائے. 7 گھنٹے بیٹھ کے میں یاراں کول بہنا, پیو وڈیرا ہو گیا بیچارہ, ابے کول بہن لی تیرے کو ٹائم کوئی نہیں.
اے میوہ نبیاں بھی منگیا اوے کر کر عذر بہانے کمائیاں تے مقدرہ نال کھانیاں ہوندیاں نے لیکن اولاد اللہ کو ہر بندہ مانگدا اللہ سونیا مینوں پتر دے دے اللہ سونیا مینوں اولاد دے دے اللہ دی بارگاہ وچ دعاواں تے دنیا کر دیے اور میں گل اے پیا کردا تھا جدوں ابراہیم علیہ السلام نے اپنی امی جان دے سامنے کھلو کے آکھیا ہوئے گا امی جی پھر عورت ہوئے جدے سر دا خامن بھی دنیا تو ٹر گیا ہوئے جدے سر دا سائیں بھی دنیا تو ٹر گیا ہوئے پھر عورت بھی ہوئے جدو بچے نے سامنے کھلو کے آکھیا ہوئے گا امی جان تے ماں دے سینے دے اندر کنی ٹھنڈ پئی ہوئے گی دوسرا سوال کیتا جناب ابراہیم علیہ السلام نے اماں جی توڑا رب کون ہے تے ماں بول کے اپنے پتر نو ازمان لگی ہے اے نہ سمجھیا جے ماذ اللہ استغفر اللہ کے ماں کفر یا لفظ بولے نا اپنے پتر نو ازمان لگی ہے کیونکہ ماں نو خبراں پہلے مل گئیاں سن جڑا تینوں لال ملن والا ہے انہوں تے اللہ بڑیاں شاناں دے گا نبی بن کے آوے گا اللہ انہوں نبوت عطا فرمائے گا ماں اپنے پتر نو ازمان لگی ہے میرا پتر اوہی تے نہیں جڑا خبراں مل دیاں سن ماں نو جدوں پتر پوچھیا اماں جی تہاڈا رب کون ہے او ماں کہندی ہے بچیا میرا رب تیرا باپ ہے انہیں آکھیا اماں آپ فرما دے اماں میرے ابے دا رب کون ہے انہیں آکھیا بیٹا تیرے ابے دا رب نمرود ہے انہیں فرما دے ماں نمرود دا رب کون ہے ماں لاجواب ہو گئی ماں جدوں غار وچوں گھر واپس آئی آ کے اپنے مکان دے اندر بیٹھ کے آذر نو کہندی آذر کیونکہ او دا نکاح آذر نال ہو گیا یا مختلف روایتاں ہوندیاں نے آپ دے چاچے دا نام آذر ہے آپ نے والد دا نام طارق ہے آذر نو بول کے کہندیاں نے آذر گل سن جدیاں خبراں نجومی دیندے سن ایک بچہ پیدا ہوئے گا او بادشاہی دا تخت الٹ دوے گا ایک بچہ پیدا ہوئے گا جڑا نمرودی بادشاہی نو ختم کر دوے گا ایک بچہ پیدا ہوئے گا جدی آن دے نال اللہ دی وحدانیت دا اعلان ہوئے گا آذر سن لے منو تسلی ہو گئی ہے او بچہ رب نے منو عطا فرما چھڑیا انہیں آکھیا کتھے ہو بچہ میں نے تک تو انہوں دسیا نہیں کسی نے نہیں دسیا او تے غار دی اندر میں لین واسطے چلی آؤں جدوں اپنے بچے نو لے کے گھر آئیاں نے انج کر کے گھر وکھایا سارے گھر والے بھی آ گئے سارے ہمسائے بھی آ گئے او نچر نمرود بے ایمان وی گلاں بھل پل گئیاں کیونکہ انہیں 6 مہینے سال بڑیاں پابندیاں کیتیاں سن انج کر کے جدوں بچہ لے کے جناب نونا آئیاں نے اپنے پتر نو اپنے مکان وچ لے کے آئیاں نے بتاں دے بارے حضرت ابراہیم علیہ السلام دا مناظرہ اپنے چاچے نال ہویا آذر آکھن لگا پتر انہاں نو برا بھلا نہ کیا کر کیونکہ اسی روزی کمانے ہاں اے میں آپ بت بنانا وا بازار دے اندر میرے بت وکدے نے میں بتاں نو بڑے بڑے سونے رنگ دے کے بنانا اور رب میں ویچنا وا ابراہیم علیہ السلام مسکرا کے فرماتے نے چاچا او کیڑا رب ہے جنوں رنگ تو کرنا ہے جنوں تو بنانا ہے انہیں آکھیا میرے نال اس قسم دی بحث نہ کر اگر میرے گھروں روٹی کھانی ہے تے تینوں میرے آکھے لگنا پوے گا انہیں آکھا چاچا کی کہنا چاہنا ہے اے گل بڑی سننے والی میں تمہیں جمعے دے اندر دسنا چاہنا وا اے چاچے نے ڈیوٹی لا دی تھی آکھن لگا اگر میرے گھر رہنا ہی اے پھڑ ایک بت تو لے جاؤ ایک میرا پتر لے جاوے اے دوویں جا کے بازار دے اندر ویچ کے آؤ اگر میرے آنکھیں نہ لگے آؤ یاد رکھی میں تینوں اپنے گھروں کر دیاں گا جناب ابراہیم علیہ السلام نے بت پھڑے آؤ ایک آذر دے پتر نے بت پھڑے آؤ لے کے جدوں مکان وچوں نکلے توجہ میرے وا رکھیا جے انج کر کے رسی پھڑ لئی اس بت دے گل دے اندر پا کے ابراہیم علیہ السلام نے گنڈ ماری اس بت نو کھچن لگ پے بازار دے اندر آپ نے فرمایا لوگو لا ينفع ولا يضر اوے آ رب لینا جے آ رب خریدنا جے جڑا بت نفع بھی نہیں دے سکدا اے نقصان بھی نہیں دے سکدا جڈے بے وقوف ہوئے آ جاؤ لوکی ویکھ کے او کوٹھیاں تے چڑھ گئے لوکی بازاراں وچ اکٹھے ہو گئے اے بچہ کتھوں آیا ہے جڑا کہندا لا ينفع ولا يضر اے بت نفع بھی نہیں جے دیندا اے نقصان بھی نہیں جے دیندا اونوں رسی پا کے بازار وچ گھسیٹدا جاندا ہے اے ساڈے رباں دی بے ادبی پیا کردا ہے پتہ کرو کیدا پتر ہے خبر ٹردی آ گئی انہاں آکھیا آذر دا پتر ہے چلو چل کے آذر نو علامہ دینے آ سارے شہر دے اندر آذر دے بت وکدے نے ادھروں لوکی بھی آ گئے ادھروں شام پہ گئی ابراہیم علیہ السلام بھی آ گئے او جڑا آذر دا پتر سی او پت ویچ کے آ گیا آپ نے پت نہ ویچی آؤ انہاں پوچھیا پت ویچ کے نہیں آیا آپ نے فرمایا میرے کو کسے خریدیا ہی نہیں کنج آواز لگاندا سا آپ نے فرمایا میں اے گل کہندا سا لا ينفع ولا يضر اے نفع بھی نہیں جے دیندا اے نقصان بھی نہیں جے دیندا انہیں آکھیا
او پترا چنگی نہیں کردا پیا. آپ نے فرمایا چاچا اے کادا رب اے ویکھ تے صحیح میرے کولوں ذرا اپنے آپ نوں چھڈائے تے صحیح. علامہ تفسیر گمی دے اندر لکھ دے نے انج کر کے اپنی جُتی مبارک اتاری, اپنا پیر مبارک جُتی اتار کے ابراہیم علیہ السلام نے بت دے منہ تے ماریا. آکھ لگے اگر تیرا رب سچا ہے اے آزر اینوں کہہ میرے کولوں اپنے آپ نوں بچا. جدوں اس رب اس جھوٹے رب دے منہ تے لتر ماریا آزر نوں بڑا غصہ لگا. انہیں آکھیا اے کی پیا کرنا ہے؟ آپ نے فرمایا ظالم پیچھے ہٹ جاؤ, انہاں بتاں دی پوجا کر دے ہو او جڑے اپنے آپ نوں اب کچھ بھی نہیں کر سکدے. لا ينفع ولا يضر. انہیں آکھیا میں تیرے نال نبڑاں گا. آپ نے فرمایا تو کی نبڑنا ہے؟ سن میرے اللہ دا قرآن دے اندر اللہ نے لفظ رکھے نے جڑے ابراہیم علیہ السلام نے اپنے چاچے دے سامنے بولے. آپ نے فرمایا چاچا میرے نال تلخ کلامیاں کرنا ہے, سن لے واللہ لا اکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین. وَتَاللَّهِ لَا أَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ. اے چاچا اے جڑے جھوٹے خدا بنائی پھر دے ہو انہاں ساریاں نال میں نبڑ لواں گا. ویکھ لاں گا تواڈے رب آ جڑے میرے لتراں کولوں چھڈان ڈے میں ساریاں نوں ویکھ لاں گا. پھر وہ ویلا آیا سی حضرت ابراہیم علیہ السلام کلے اس وحدہ لا شریک دی ذات دا اعلان کر رہے ہیں, مالک دی وحدانیت دا اعلان کر رہے ہیں. جیڑا وعدہ کیتا سی ابراہیم علیہ السلام نے اے تواڈے رب نے میں لتر ماریا میرے کولوں تے اپنے آپ نوں پرا نہیں کر سکیا, اے تانوں کی دے گا؟ اے کادا رب ہے؟ جناب ابراہیم علیہ السلام ہمارا چاچا ہوش کر, اللہ وحدہ لا شریک دی عبادت کر. آدر گیا انہیں جا کے یا سارے یاراں نوں آکھیا, انہیں آکھیا میری تے روزی ہو گئی ہے بند, میرا تے کھاتا گیا مکھ, جڑے بت میں بنا کے ویچدا سا میرے گھر بتاں دا دشمن آ گیا ہے, ہن کی کراں؟ انہیں آکھیا دا کوئی نہ کوئی علاج سوچاں گے. چلو علاج سوچن دیاں تدبیراں شروع ہو گئیاں. ادھروں اللہ تعالیٰ نے اپنے پاک خلیل نو اچیاں شانہ عطا فرما چھڑیاں نے. وہ تدبیراں سوچ دینے پہ پر تقدیر اور چیزیں تدبیر اور چیزیں. مالک فرماندہ ہے میرا ارادہ دنیا تے کیڑی ماں نے ہو جا پتر جمع جڑا میری ربوبیت ور ہاتھ پا جائے. او ظالم سی نمرود بے ایمان جڑا کہندا سی ابراہیم میں تیرے رب نال نبڑاں گا. فرمایا ایویں بکواس کردا ہے دنیا تے بڑے بڑے فنے خاں, بڑے بڑے شاز اور ہزاراں. اگلے جمعے انشاءاللہ واقعہ شروع کریں گے, ٹائم ہو گیا جمعہ دا شعر سن لو. بڑے بڑے شاز اور ہزاراں اوے دنیا اندر اے بڑے بڑے شاز اور ہزاراں اس دنیا اندر اے جد پیغام وصل دا ملے آئے تے بستر چاڑ اٹھائے. او جیون جیون اے جھوٹا نام تے موت کھڑی سر اتے. ایویں بھلکھے وچ زندگی نہ گزار جاوی. جیون جیون اے جھوٹا نام تے موت کھڑی سر اتے. اے لکھ کروڑ تیرے تو سونے او جڑے خاک اندر جاؤ اے ستے. انشاءاللہ بشرط زندگی جتوں چھڑیا ہے جڑے ٹائم نہ لاؤندے ہو وقت کٹ کے جمعہ وقت